تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ او دی اندر رب نے صحابہ کرام دی عظمت نو شان نو بیان کیتا ہے کہ اے لوگ نے کہ جڑے حضور علیہ السلام دے کول اپنی آوازاں نو پست رکھ دینے، ہولی رکھ دینے، تے اے لوگ نے کہ جنہاں دے دلاں دا امتحان اللہ نے تقوی واسطے لیا ہے، انہاں واسطے رب نے بخشش بھی رکھی ہے اور بڑا اجر بھی رکھیا ہے۔ اللہ نے صحابہ دا امتحان لیا تے فرمایا انہاں دے دلاں دا امتحان لیا۔ جسم وچ جیڑی چیز خالص ترین ہوندی ہے انہوں دل کہا جاندا ہے، اور دنیا وچ بھی جیڑی چیز خالص ہوندی ہے انہوں دل ہی کہا جاندا ہے۔ مثلا بچے نے بچیاں تو ایک بچہ بڑا پیارا تے پیو کہندا ہے تے جناب میرا جگر ہے، میرا دل ہے۔ کوئی چیزاں ہون مختلف تو انہاں چیزاں وچ تسی کہندے ہو جی انہاں ساریاں چیزاں دا مغز تے دل میں تانوں دساں تے اے چیز، تو معلوم ہویا کہ دنیا وچ بھی جیڑی خالص ترین چیز ہوندی ہے انہوں دل کہا جاندا ہے۔ دل نو عربی دی اندر قلب کہا جاندا ہے، قاف دوسرا قرآن والا قاف، اور امام راغب اصفہانی نے مفردات دے اندر لکھیا ہے کہ قلب دل نو اس واسطے کیا جاندا ہے، قلب کیا جاندا ہے کسی چیز نو الٹنا پلٹنا، تے دل بھی ایک صورت تے قائم نہیں رہندا، وہ بھی الٹدا پلٹدا رہندا۔ انسان وچ تبدیلی بھی ادو ہی آندی ہے جدو دل بدل جائے۔ دل الٹدا پلٹدا ہے، کدی خوشی آ جاندی ہے، کدی غمی آ جاندی ہے، کدی نیکی آ جاندی ہے، کدی برائی آ جاندی ہے، کدی روشنی آ جاندی ہے، کدی ہنیرا آ جاندا ہے، کدی ہدایت آ جاندی ہے، کدی گمراہی آ جاندی ہے، یہ الٹدا پلٹدا رہتا۔ اسی واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ انسانی جسم دے اندر ایک ایسا ٹکڑا ہے، اگر وہ صحیح رہے تو جسم صحیح ہے، اگر وہ خراب ہو جائے تو جسم خراب ہے۔ آقا نے فرمایا الا وحی القلب، انہوں دل کہندے، دل ٹھیک چل رہا ہے تو سارا نظام صحیح چلن دے۔ اور انسانی وجود دے اندر مرکزی حیثیت بھی انہوں خون نو پہنچانا، اگے پیچھے کرنا، اور دل نو چیز ہے۔ اگر نبیاں دی محنت ویکھو تے نبیاں بھی انساناں دے دلاں تے محنت کیتی، تے ولیاں نو ویکھو تے ولیاں بھی انساناں دے دلاں تے محنت کیتی، دلاں نو پاک کیتا۔ اور استاد بھی کلاس چ کہندا پتر مینوں انج لگدا ہے کہ تیرا دل پڑھن نو نہیں لگدا تو گھر ٹر جا۔ دل مختلف ہوندے نے، ایک دل میرا ہے، ایک دل تہاڈا، ایک دل بچے دا، ایک دل جوان دا، ایک دل بوڑھے دا، ایک دل دکاندار دا، ایک دل تاجر دا، ایک دل کسی چور دا، ایک دل کسی عادل دا، ایک دل کسی بادشاہ دا، ایک دل کسی فقیر دا، ایک دل ماں دا، ایک دل باپ دا، ایک دل استاد دا، ایک دل شاگرد دا، ایک دل مفسر دا، ایک دل محدث دا، ایک دل قاری دا، ایک دل عالم دا، ایک دل ولی دا،
مگر جدے بارے عرش و فرش دے مالک نے ذرہ ذرہ کائنات دے خالق نے گل کیتی ہے کہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم. او دل کسی اور دا نہیں، او دل صحابہ دا ہے کہ میں رب نے انہاں دے دلاں نو آزمایا ہے. اور دل تے تسی بھی آزماندے ہو، دلاں دا امتحان تسی بھی لیندے ہو. ماں کی کہندی میں پتر تیرا دل ویندی پئی سا، باپ کی کہندا ہے کہ میں پتر تیرا دل ویندا سا. استاد شاگرد دے دل دا امتحان لیندا ہے، بیوی خاوند دے دل دا امتحان لیندی ہے، بہن بھرا دے دل دا امتحان لیندی، دوست دے دل دا امتحان لیندا ہے. مگر صحابہ وہ نے کہ جنہ دے دلاں دا امتحان کسی ماں نے، کسی باپ نے، کسی استاد نے، کسی بیوی نے، کسی یار نے نہیں لیا، بلکہ عرشاں تے فرشاں دے مالک رب نے لیا. یہ اللہ کی فرماندہ اولائکا، امتحان لین والا کوئی نہیں، امتحان لین والا اللہ ہے. یا اللہ یہ دل ہے کدا ہے، کدا دل ہے؟ فرمایا محمد الرسول اللہ والذین معہ. اور میں کسی اور دے دل دا امتحان نہیں لیا، میں انہاں دے دل دا امتحان لیا ہے جڑے میرے مصطفیٰ والے نے صلی اللہ علیہ وسلم. میں امتحان لیا تے بلال دے دل دا امتحان لیا ہے، میں امتحان لیا تے حضرت علی دے دل دا، میں امتحان لیا تے عثمان دے دل دا، میں امتحان لیا تے عمر دے دل دا، میں امتحان لیا تے ابو بکر صدیق دے دل دا رضی اللہ تعالی عنہم. یا اللہ دل تے دنیا چ اور بھی بڑے نے، بڑے لوکاں دے دل نے، پر تو نے صحابہ دے دلاں دا امتحان کیوں لیا ہے؟ نبی کریم علیہ السلام فرماندے نے ان اللہ اختارنی، رب نے منو چن لیا ہے تے میرے واسطے میرے صحابہ نو چن لیا ہے. کیونکہ سارے انساناں وچوں نبیوں تو بعد اگر کوئی شخصیات مقام عالیہ نے تو انہاں نو صحابہ کیا جاندا ہے. پھر رب نے اپنے محبوب نو اوت نہیں سن دینے کہ جنہاں دا دل ہی کھلوندا نہ ہوئے. رب نے محبوب نو دتے ہی ہونے کہ جنہاں دا دل مصطفیٰ دے دروازے تے کھلو گیا ہے. کہ میں نے انہاں دے دلاں نو کیوں کہ جس طرح سارے انساناں وچوں رب نے نبیوں کا انتخاب کیتا، پھر سارے نبیوں وچوں امام الانبیاء سردار انبیاء نبی کریم علیہ السلام دی ذات نو بنایا کہ حضور تو بعد جدو رب نے مخلوق دے دلاں تے نظر پائی تے رب نو صحابہ دے دل پسند آ گئے. تے پھر دل ایسے پسند آئے کہ ایک ہی جگہ کھلو گئے. پھر ایسے کھلوتے میں کہ انہاں دلاں نو نہ کوئی مال ہلا سکیا، انہاں دلاں نو نہ کوئی تلوار ہلا سکی، انہاں دلاں نو نہ کوئی آگ ہلا سکی، انہاں دلاں نو نہ کوئی تیر ہلا سکیا، انہاں دے دلاں نو نہ کوئی خنجر ہلا سکیا. کیونکہ اے دل نے جڑے رب نے امتحان وچ پاس کر چھڈے. فرمایا کہ اے او دل نے جڑے میں رب نے پاس کیتے نے. اور پھر کیسے پاس کیتے نے؟ سورہ حجرات دے اندر ہی اللہ جل شانہ انہاں دلاں دی گل کردا ہے. فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. اللہ فرماندے نے اے او دل نے
حبب الیکم الایمان کہ جنہ دلاں دے اندر ایمان دیا محبتاں وزینہ فی قلوبکم اور اس ایمان نو انہاں دے دلاں وچ سجا چھڑیا ہے وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اور اللہ فرماندے نے اے دل ایمان نال انے پرے نے ہن کفر دل وچ واڑی نہیں سکدا نافرمانی آئی نہیں سکدے کیونکہ دل کنا دے نے اولئک هم الراشدون کیونکہ ہدایت والے لوگ فضل من اللہ و نعمہ رب دا فضل رب دا انعام واللہ علیم حکیم اللہ ان دلاں والیاں نو جاندا بھی ہے اللہ حکمت والا بھی ہے رب نے صحابہ دے دلاں دا انتخاب کیتا جیڑے آندے گے نیڑے بیندے گے سینے لا کے محمد رنگیندا گیا جیڑے آندے گے نیڑے بیندے گے سینے لا کے محمد رنگیندا گیا کوئی فارس تو آیا زی قدر کہنے رومی تے ہوئی کرم دی نظر کہنے حبشی تے عشق کیتا اثر مارا کھا کے بھی کلمہ پڑھندا گیا مارا کھا کے بھی کلمہ پڑھندا گیا جیڑے آندے گے نیڑے بیندے گے سینے لا کے محمد رنگیندا گیا صلی اللہ علیہ وسلم کوئی صدیق بنیا صداقت دے وچ کوئی فاروق بنیا عدالت دے وچ کوئی صاحب حیا سخاوت دے وچ تے کوئی خیبر دے در نو پٹیندا گیا کوئی خیبر دے در نو پٹیندا گیا جگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت ونڈیندا گیا اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وأجر عظیم نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ فرمایا انہاں دلاں دا امتحان لہم مغفرہ بخشش بھی میں رب نے کر دیتی دنیا چلانے صحابہ واسطے وأجر عظیم اور میں رب نے انہاں واسطے بہت بڑا اجر اپنے دربار دے اندر رکھے ہے دنیا دے اندر بھی بخشش دا اعلان دنیا دے اندر ہی بہت بڑے اجر دا اعلان اللہ پاک سورہ مجادلہ 28ویں پارے دے اندر صحابہ دی شان نو عظمت نو بیان کر رہے فرمایا اولئک
كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله. اللہ فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرماندے نے صحابہ والے اولئک کتب فی قلوبہم الایمان، انہاں دے دلاں وچ ایمان نو سجایا تے پھر ایمان دی مہر لا چھڑیے. دنیا وچ کوئی سونے دا بکس، کوئی چاندی دا بکس، کوئی موتیاں دا بکس، کوئی ہیریاں دا بکس، کوئی پیسیاں دا بکس. اللہ فرماندے نے صحابہ دا دل ایمان دا بکس، صحابہ دا دل ایمان دا بکس، ایسا ایمان دا بکس ہے کہ دے اندر بھی ایمان، اتے بھی ایمان، تھلے بھی ایمان، سجے بھی ایمان، کھبے بھی ایمان. جدروں بھی چاتی مارو گے صحابہ دے اندر ایمان ہی ایمان نظر آئے گا، ایمان ہی ایمان نظر آئے گا. اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح منہ، کیونکہ انہاں ایمان دی خاطر اپنے گھر نو چھڈیا، انہاں ایمان دی خاطر مال نو چھڈیا، انہاں ایمان دی خاطر عیش و عشرت نو چھڈیا، انہاں ایمان دی خاطر بیوی بچیاں نو چھڈیا، انہاں ایمان دی خاطر سب کچھ قربان کر دیتا ہے. اللہ فرماندے نے ایمان دی مور لگ گئی ہے، یا اللہ انہاں نو ہور کی دوے گا. تے تیرے نبی دے صحابہ نے تو بدر وچ بلایا تے ٹر پے، تو احد وچ بلایا تے ٹر پے، خندق وچ بلایا تے ٹر پے، تو تبوک وچ بلایا تے ٹر پے، خیبر وچ بلایا تے ٹر پے، اگاں دے اوتے لٹایا تے لیٹ گئے، سونیاں تے لٹکایا تے لٹک گئے. ربا کی دوے گا؟ فرمایا وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا. میں نے انعامات کے جنت رکھی ہے. یا اللہ صرف جنت ہی دینی ہے؟ فرمایا نہیں نہیں، میں بڑا انعام رکھے ہے، وڈی خوشخبری رکھی ہے. یا اللہ کیڑی خوشخبری؟ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے میرے والوں خوشخبر ہے کہ میرے سونے عرش والا فرما رہے ہیں دنیا دی اندر ویکھو میں وہاں ہاتھ چکاں گا، یا اللہ تو راضی ہو جا. تسیوں کہندے اللہ تو راضی ہو جا، کوئی مفسر کہندا اللہ تو راضی ہو جا، کوئی محدث کہندا اللہ تو راضی ہو جا، کوئی مقرر تے کہندا اللہ تو راضی ہو جا، کوئی خطیب تے کہندا اللہ تو راضی ہو جا، کوئی حکیم تے کہندا اللہ تو راضی ہو جا، کوئی بادشاہ تے کہندا اللہ تو راضی ہو جا، کوئی ولی تے کہندا اللہ تو راضی ہو جا. مگر قربان جائیے صحابہ دی عظمت تے شان تے اللہ فرماندا ہے رضی اللہ عنہم. اے میرے سونیا جنہاں نو تو لے کے آیا ہے میں رب سارے تو راضی ہو گیا وا. جاج طاقت ہے تے قرآن وچوں صحابہ نو کڈ کے وکھا. تو اپنی فکر کر صحابہ تے ہونے جنہاں تے خدا بھی راضی مصطفیٰ بھی راضی. اے نہیں مٹ سکدے، اے مہر
ایمان والی کسی صدر نے نہیں لائی، اے سند کسی صدر نے نہیں دیتی کہ اگلی حکومت آئے گی تے بدل جائے گی، اے کسی وزیر اعظم دی عطا نہیں، کسی جنرل دی عطا نہیں، اے اس ذات نے دیتی ہے جنوں میں تے تسی خالق تے مالک تے رب کہندے ہیں۔ جنت بھی صحابہ دی، رب دی رضا بھی صحابہ نو ملی۔ اگے اللہ فرماندا اولئک حزب اللہ، میری پارٹی میری جماعت صحابہ دی جماعت، صحابہ نے میاں نواز شریف دی پارٹی میری کوئی نہیں، عمران خان دی پارٹی میری کوئی نہیں، ولی خان دی پارٹی میری کوئی نہیں۔ فرمایا اولئک حزب اللہ، سونیا کہ تیرے صحابہ ہی میری پارٹی ہے۔ یا اللہ دنیا دے اندر تے پارٹیاں ویکھیاں نے، کبھی مسلم لیگ جت گئی، کبھی پی ٹی آئی جت گئی، کبھی پیپل پارٹی جت گئی، کبھی کوئی ہار گیا، کبھی کوئی جت گیا۔ اولئک حزب اللہ، جنہاں تو اپنی پارٹی کہنا ہے اے ہار بھی جاندے، اللہ فرماندا نہیں ہم المفلحون، میری پارٹی کدی ہار بھی نہیں، میری پارٹی کدی ہاری نہیں۔ اگ دے اتے لٹا کے بلال دے سینے اتے پتھر رکھن والیاں نو پوچھ لے بلال ہاریا ہے کہ جتیا ہے، سولی تے لٹکان والیاں نو پوچھ لے میرا خبیب ہاریا ہے کہ جتیا ہے، مکے چو کڈن والیاں نو پوچھ لے کہ نکل والے ہارے نے کہ جتے۔ فرمایا ہم الفائزون، ہم المتقون، ہم الصادقون، ہم الوارثون، ہم المہتدون، ہم المؤمنون، اولئک حزب اللہ۔ اللہ فرماندے نے اے میری جماعت فائزون، متقی سچے اے، وارث اے، ہدایت آلے اے، ایمان آلے اے، میری جماعت او جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹانے اوکھے نے۔ جڑے یار دے چہرے تے جم گئے، جاؤ غار دی اندر صدیق نو ویکھ لو، حضور دے چہرے تے جم گئی نظر تو ہٹا کے ویکھ لے، جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹانے اوکھے نے۔ در یار دا ملک جڑے بہ گئے نے او پھر اٹھانے اوکھے نے۔ در یار دا ملک جڑے بہ گئے نے او پھر اٹھانے اوکھے نے۔ جاب ایک حجرے دے اندر روزے دے اندر ابو بکر بہ گئے، عمر بہ گئے، نال حضور دے سو گئے، تو اٹھا کے وکھا، تو ہٹا کے وکھا، تو نکال کے وکھا۔ یاد رکھ لے ابو بکر تے عمر اوتھے آرام فرما لے جتھے تیریاں گالیاں نہیں بلکہ درود پہنچدا ہے، جتھے گالاں نہیں سلام پہنچدا ہے۔ اسی بات اللہ فرماندا ہے اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ۔ قرآن مجید کے اندر رب نے ایک ضابطہ بیان کیتا ہے اور سانو دسیا ہے کہ صحابہ دا مقام کی ہوندا ہے، صحابہ دی شان کی ہوندی ہے۔ سورہ ہود 12واں پارہ ہے، او دے اندر رب نے مختلف نبیاں دا ذکر کیتا۔
اللہ فرماندے نے وَلَمَّا جَاءَ أَمْرُنَا نَجَّيْنَا هُودًا وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ۔ ہود علیہ السلام نے قوم نو سمجھایا، قوم منی نہیں، رب دا عذاب آ گیا۔ یا اللہ عذاب آ گیا تے بچیا کون؟ فرمایا نبی بچ گیا تے نبی والے بچ گئے، والذین ماہو جڑے نبی نال سن۔ نوح علیہ السلام تھلو پانی اوپر پانی کشتی چ بہ گئے۔ اللہ کی فرماتا ہے میرے نوح تسی بھی سلامتی نال اتر جاؤ تے جڑے تواڈے نال نے او بھی سلامتی نال اتر جاؤ۔ بچیا کون؟ نبی تے نبی والے۔ صالح علیہ السلام دا دور آیا، اونٹنی ہے بھئی ایدا خیال رکھیو، اینو تکلیف نہ دیو۔ انہاں اونٹنی نو قتل کر دیتا، آکھیا 3 دن نے اللہ دا عذاب آ جانا ہے۔ عذاب آ گیا، یا اللہ بچیا کون؟ فرمایا فلما جاء امرنا نجینا صالح والذین معه، بچے ہو جڑے نبی والے سن۔ حضرت شعیب علیہ السلام نے قوم نو سمجھایا مڑ جو، ناپ تول چ کمی نہ کرو، بےمانی نہ کرو، ڈنڈی نہ مارو، قوم نہیں منی، اللہ دا عذاب آ گیا۔ فرمایا وَلَمَّا جَاءَ أَمْرُنَا نَجَّيْنَا شُعَيْبًا وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ، یا اللہ عذاب آیا تے بچیا کون؟ فرمایا میرا نبی بچیا تے نبی والے بچ گئے۔ تو معلوم ہویا کہ جڑا نبی نال جڑ جائے، جدا نہ تعلق نبی نال ہو جائے، رب نبی دی نسبت نال انہوں بچاندہ ہے۔ عرش والے نے فرمایا محمد رسول اللہ والذین معه، میرے محمد میرے رسول نے تے جیرے میرے مصطفیٰ والے نے، جس طرح نوح علیہ السلام تے نوح علیہ السلام والے، جس طرح شعیب اور حضرت شعیب دے منن آلے، جس طرح حضرت ہود اور ہود دے منن آلیانو رب نے نجات دے چھڑی، تے پھر جیڑی ذات امام الانبیاء ہوئے اور اس ذات نال جڑے جڑ جان وہ کبھی ناکام ہو ہی نہیں سکتے۔ رب نے انہاں نو کامیاب کر چھڑیا، کیوں؟ رب نے ضابطہ نازل کیتا والذین آمنوا معه، جڑے نوح علیہ السلام نال، جڑے صالح علیہ السلام نال، جڑے ہود علیہ السلام نال ایمان لے آئے، میں رب نے انہاں نو بچا چھڑیا تے پھر جڑے سونے محمد والے ہون تے رب انہاں نہ بچائے وہ کامیاب نہ ہون، یہ کسی کاغذ چ نہیں لکھیا۔ حضور بھی کامیاب نے، حضور دے صحابہ بھی کامیاب نے۔ رب ذوالجلال والاکرام نے قرآن مجید دے اندر ہی ایک اور مقام تے مقام صحابہ نو، شان صحابہ نو سمجھایا۔ یہ 27واں پارہ ہے، سورۃ حدید ہے۔ اللہ جل شانہ نے یہ دے اندر دسیا کہ دنیا دے اندر طبقے ہوندے نے مختلف، کوئی بڑا طبقہ، کوئی چھوٹا طبقہ۔ ایک ایمان لے آنا، صحابی بننا، بحیثیت صحابی سب شان والے، لیکن انہاں وچ بھی مقام ہے، جس طرح اللہ نے فرمایا سارے نبی تے رسول نے، لیکن رسولاں وچ بھی اللہ نے مقام تے مرتبہ رکھے، صحابہ چ بھی مرتبہ ہے۔ اللہ پاک فرما رہے نے سورہ حدید 27واں پارہ ہے، لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنی واللہ بما تعملون خبیر۔ فرمایا کچھ لوگوں نے جنہاں نے فتح تو پہلے، مکے دی فتح تو پہلے ایمان قبول کیتا، خرچ کیتا، جہاد کیتا۔ کچھ لوگ ہو نے جنہاں نے مکہ فتح ہون تو بعد جہاد کیتا، ایمان قبول کیتا۔ فرق ہے بے، لیکن اللہ نے نتیجہ کی بیان فرمایا درجہ بندی تے ہے بے کہ نبیاں تو بعد سب تو اعلیٰ درجہ حضرت ابوبکر صدیق دا، پھر حضرت عمر دا، پھر حضرت عثمان دا، پھر حضرت علی دا، پھر عشرہ مبشرہ وہ 10 صحابہ جنہاں نے ایک مجلس حضور نے جنتی فرمایا، پھر بدر والیاں دا مقام، پھر حدیبیہ والیاں دا مقام۔ یہ درجہ بندی تے ہے بے، لیکن اللہ فرماندے نے سنو تسی نہ درجہ بندیاں دے اندر نہ پہ دیو، وَكُلٌّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اے پاویں پہلے والے نے تے پاویں بعد والے نے، سارے نال میں رب نے جنت دا وعدہ کیتا ہے۔ پاویں فتح تو پہلے دینے، پاویں فتح تو بعد دینے، پاویں پہلے انہاں خرچ کیتا ہے تے پاویں بعد دے اندر کیتا ہے، انہاں رولے اچ نہ پیو۔
کُلًّا وعد اللہ الحسنى، اے سارے اونے کہ جنہاں نال میں رب نے جنت دا وعدہ کر چھڑیا۔ کیسا مقام صحابہ ہے، کیسی شان صحابہ ہے کہ سب نال ہی نال اللہ نے فرمایا واللہ بما تعملون خبیر، رب جاندا ہے جو یہ کر دے نے، یہ جاندا سی تائیوں تو وعدہ کیتا ہے۔ جی رب نو نہ پتا ہوں نعوذ باللہ تو رب کیوں وعدہ کرتا؟ وعدہ تو ہی کرنے پتا ہے کہ میں کام کر سکتا، اور یار میں کر چھڑاں گا، تو پریشان، میرا وعدہ انشاءاللہ انج ہو جائے گا۔ تو رب نو پتا سی انہاں دے دلاں دا، رب نو پتا سی مصطفیٰ دے صحابہ دا، اسی واسطے اللہ فرماندا بما تعملون خبیر، جو تسی کر دے ہو میں خبردار ہوں، میں جانتا میں تواڈے عملاں نو، اسی واسطے میں رب وعدہ کرن دے انہاں سارے نال وعدہ کہدا قادا حسنہ، جنت دا وعدہ، پہلے آلیاں نال بھی بعد آلیاں۔ مقام صحابہ مسلم شریف کی روایت ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا یاتی علی الناس زمان، لوکاں تے ایک ایسا ویلا بھی آئے گا، ایسا وقت بھی آئے گا کہ لوگ رب دی راہ دی اندر جہاد واسطے نکلن گے، جنگ کرن واسطے نکلن گے۔ اوتھے کوئی پوچھے گا تواڈے چ کوئی او بندہ ہے وے جیڑا نبی کریم دا صحابی ہے؟ تو کیا جائے گا ہاں جی ساڈے وچ او بندے ہے وے کہ جڑے حضور دے صحابی نے۔ حضور کی فرماندے نے اللہ میرے صحابی دی وجہ نال مسلماناں نو فتح عطا کر چھڑے گا۔ فرمایا پھر موقع تے ایک ایسا وقت آئے گا، ایک جماعت جہاد واسطے نکلے گی، تو کوئی پوچھن والا پوچھے گا تواڈے وچ کوئی او بندہ ہے وے او جنہیں صحابہ نال وقت گزاریا، جنوں تابعی کہندے ہو، جنہیں صحابہ نال بیٹھیا اٹھیا ہوئے، صحابہ دی صحبت رہیا ہوئے، تواڈے تے بندہ ہے وے؟ آکھیا جائے گا ہاں جی ہے وے۔ حضور فرماندے نے اللہ اس میرے صحابہ دے نال بین آلے دی وجہ نال فتح عطا کر دو۔ پھر ایک جماعت نکلے گی اور کیا جائے گا کوئی تواڈے چو بندہ ہے وے جیڑا تیسرے درجے دا ہے، جنہیں صحابہ نو نہیں ویکھیا، جنہیں انہوں ویکھیا کہ جنہیں صحابہ نو ویکھیا سی، انہی محفل جو بین آلہ کوئی بندہ ہے وے جنہوں تبع تابعین کہندے ہو، کیا جائے گا ہاں وہ بندہ ساڈے کول ہے وے کہ جیڑا صحابہ کول تے نہیں بیٹھیا مگر صحابہ دے نال بین آلے نال بیٹھے ہے۔ حضور فرماندے نے رب او دی برکت نال بھی فتح عطا کر چھڑے گا۔ مقام صحابہ ہے، یہ شان صحابہ ہے کہ صحابہ نال بین آلہ، اس بین آلے نال بین آلے دی برکت نال بھی رب مسلماناں نو فتح عطا کر چھڑے گا۔ کتنی عظمت ہے، کتنی شان صحابہ دی۔ یہ مسلم شریف ہے، نبی کریم علیہ السلام دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں وضو کیتا تے میں ارادہ کیتا کہ آج جڑا نا میں سرکار نال ویلا گزارنا ہے۔ صحابہ دا اپنا ذوق سی، میں حضور نال ویلا گزارنا ہے۔ فرماندے نے کہ میں وضو کیتا تے وضو کر کے باہر نکلیا تے مسجد دے اندر آیا تے میں پوچھیا نبی کریم علیہ السلام دے بارے کہ حضور کتھے گئے نے؟ تو منو صحابہ نے دسیا کہ وہ ادھر وہ گئے نے مسجد قباء علی سائڈ میں۔ تے میں حضور دی تلاش وچ پیچھے نکل پیا تے اوتھے ایک خوہ سی جنوں بئر عریس کیا جاتا ہے، یہ مسجد قباء دے کول سی، ایک کوڑا خوہ سی کہ حضور نبی کریم علیہ السلام نے پانی نکلوا کے نہ ڈول وچ تے او دے وچ اپنا لعاب ڈال کے فرمایا میرے صحابہ اس پانی نو خوہ چ ڈال چھڑو۔ فرماندے نے کہ جدوں وہ پانی حضور دے لعاب والا خوہ وچ ڈالیا تے رب نے انہوں میٹھا کر چھڑیا، وہ پانی پین دے قابل ہو گیا، پین دے قابل ہی کیوں تے برکتاں والا ہو گیا۔ فرماندے نے میں تلاش کردہ جدو اوتھے پہنچیا تے او کیونکہ چار دیواری دی اندر سی تے ایک دروازہ سی لکڑ دا لگیا تے میں اندر گیا تے ویکھیا حضور علیہ السلام نے تقاضا کیتا تے وضو کیتا تے اس خوہ دے درمیان چاہ کے نا او دی جڑی منڈیر سی او دے تے بیٹھ کے نا اس طرح اپنیاں ٹانگے جڑی نا حضور نے انج لٹکا چھڑی خوہ دے اندر
تے بہ گئے تے میں نا اٹھ کے دروازے تے بہ گیا. میں کیا جی حضور دی چوکیداری کرنی تے میں دروازے تے بہ گیا تے حالی میں دروازے تے بیٹھی ہاں کہ فدفع الباب بوئے دی دستک ہوئی فقلت من هذا. میں کیا کون ہے؟ ادھر آواز آئی کہ میں ابو بکر ہاں. میں کیا ٹھہر جاؤ جی جتھے حضور ہو تے ابو بکر نہ ہوئے. میں کیا ٹھہر جاؤ میں سرکار نو پوچھا ہوا. میں گیا عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر آئے نے تے اجازت منگن دے لے. آقا نے فرمایا جاؤ میرے ابو بکر نو اجازت بھی دے تے وبشرہ بالجنہ تے جنت دی بشارت بھی دے. یہ دنیا چون دے ہے یہ مدینے چون دے ہے کسی دوسرے جہان دی گل نہیں. مقام ابو بکر ہے مقام صحابہ ہے. فرمایا وبشرہ بالجنہ میرے ابو بکر نے جنت دی بشارت دے کائنات وچ بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی جنوں سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والی جنوں سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والی جڑا نام صدیق تو ٹھردا اے او دے جسم وچ خون حلالی اے جڑا نام صدیق تو ٹھردا اے او دے جسم وچ خون حلالی اے. بشرہ بالجنہ جنت دی بشارت دے. دوبارہ دروازے تے دستک ہوئی. پوچھیا کون؟ عمر. یا رسول اللہ عمر آئے نے. فرمایا بشر بالجنہ جنت دی بشارت دے. تیسری مرتبہ دروازے تے دستک ہوئی. پوچھیا کون؟ عثمان. آقا نے فرمایا اچھا عثمان انہاں آکے ایک ویلا تیرے تے مشکل آنا ہے نال جنت دی بشارت بھی دے دے. وہ جڑا ویلا آیا سی حضرت عثمان تے حضور نے فرمایا وہ مشکل ویلا آنا ہے مصیبت آنی ہے عثمان تے لیکن عثمان نو بھی جنت دی بشارت دے. یہ مقام صحابہ ہے یہ شان صحابہ ہے. آج بہ کے ٹی وی تے سوشل میڈیا تے بکواس کردے نے صحابہ دے بارے چ اور مقام صحابہ نو سمجھو کہ جنہ دا گواہ رب دا قرآن بھی ہے تے سونے مصطفیٰ دا فرمان بھی ہے. آج اسی کہہ چھڑدے ہیں کہ ویکھو جی کاش اسی صحابہ دے دور چوندے حضور دے دور چوندے اپنی اکھاں نال حضور نو ویندے آپ دیاں زیارتاں کردے. اے امام بخاری دی کتاب ادب المفرد صحابی رسول نے حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے سن تے ایک بندہ آ گیا تے اس بندے نے بھی یہی گل کیتی. کہنے لگا کڈیاں چنگیاں تہاڈیاں اکھاں نے تہاں حضور نو ویکھیا تے اسی نہیں ویکھ سکے. کڈے چنگے لوگ تسی حضور دے دور چ حاضر ہوئے کاش اسی بھی حاضر ہوندے. یہ گل جدو حضرت مقداد بن اسود نے سنی نا تے غصے چ آ گئے. وہ جیڑا روایت بیان کرن دے نے کہندے میں حیران ہو گیا اتنے تو خوش ہونے والی گل سی کہ یہ غصے چ کیوں آ گئے. تو آپ نے فرمایا تمنا کرنا لیا شکر کر کے تو اتنے حاضر نہیں سا. اور بڑے چہرے سن جڑے حضور دے سامنے حاضر بھی ہوئے مگر انہاں حضور دا کلمہ نہیں پڑھیا تے ذلیل ہو گئے. شکر کر رب نے تینوں اس دور چ پیدا کیتا ہے جدوں ایمان ہی ایمان ہے. وہ جڑے سن وہ تے ازمائشاں چ پے سن. تینوں رب نے اس دور چ پیدا نہیں کیتا پتہ نہیں تو کہڑے گروپ چ ہونا سی. تو ابو جہل والے چ ہونا سی کہ دوسرے گروپ چ ہونا سی. جس دور چ رب نے تینوں پیدا کیتا ہے اسی دور چ خوش رہ کیونکہ وہ مقام صحابہ سی کہ جڑے سب کچھ برداشت کر گئے.
जिन्हां दा भरा काफर ते खुद मुसलमान, प्यो काफर ते खुद मुसलमान, वो ते चाहते सन कि साडियां अखां ठंडियां होण, साडे भरा ईमान लै, तो इन्हां दुखां च ते मुश्किलां च वेला कढ गए ने। ये हिम्मतां तुहाडियां नहीं सन, रब ने जिस वेले च तुहानूं पैदा कीता यही वेला तुहाडे वास्ते बेहतर है। मकाम सहाबा, ये सहाबा ही बर्दाश्त कर गए सन। इसी वास्ते आका अलैहिस्सलाम ने फरमाया, ला तसुब्बू असहाबी फवल्लज़ी नफ्सी बियदिही, मेरे सहाबा नूं कभी भी बुरा ना आखियो, उस रब दी कसम है जिहदे कब्जे च मेरी जान है, तुसीं उहद पहाड़ दे बराबर सोना खर्च कर दो और मेरे सहाबा शेर बराबर को जो खर्च कर देन ते तुहाडा उहद पहाड़ मुकाबला नहीं कर सकता। फरमाया, ला तमस्सुन नार मुस्लिमा लआनी और आमन रआनी। तिरमिज़ी शरीफ के अंदर रिवायत मौजूद है, नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया, उस मुसलमान नूं अग छू ही नहीं सकती, उस मुसलमान नूं अग छू ही नहीं सकती। किहड़ा मुसलमान? जिन्हें मन्नू वेखिया होए। मुसलमान क्या है? क्यों कि जिन्हें हजूर दा कलमा पढ़ के हजूर नूं वेखिया वो सहाबी बनता है। तू तनकीद कर, तू इतराज करदा है, बेशक करदा रहे, लेकिन सहाबा ने कि जिन्हां दा रब अल्लाह है, जिन्हां दा मदरसा बैतुल्लाह है, जिन्हां दे उस्ताद रसूलुल्लाह ने, जिन्हां दा निसाब किताबुल्लाह है, जिन्हां दा इम्तिहान लैन वाला अल्लाह है, तो जिन्हां दा नतीजा रजी अल्लाह है। तू तेरे इतराज नाल की बनना है? आका फरमांदे ने, सुनो, जिसने ईमान दिया, याद रखो, सहाबी अमल की वजह नाल नहीं बनता, सहाबी ते हजूर दी जियारत नाल बनता। कलमा पढ़िया, हजूर दी जियारत की, सहाबी बनता। अमल नाल सहाबी नहीं बनता, अमल नाल ते वली बनता जी, अमल नाल ते कुतुब ते अबदाल बनता, अमल नाल नेक बंदा बनता है। और सहाबी बनता ही नबी दी जियारत नाल है। कायल क़यामत तक बड़े बड़े वली ते इमाम आ सकते हैं, मगर हुण सहाबी नहीं आ सकता। आका फरमांदे ने, ओ मुसलमान जिन्हें मन्नू वेख्या है वो भी जहन्नम च नहीं जाएगा। मकाम सहाबा हजूर ने समझाया, और आ मन रानी, और जिन्हें मेरे सहाबी नूं वेख्या है वो भी जहन्नम च नहीं जाएगा। जिन्हें सहाबा की सोबत अख्तियार की है और जिन्हें जड़ा उठना बहना टुरना फिरना ही हजूर दे नाल होए, जिदा खाना पीना हजूर दे नाल होए, कदम ब कदम नबी करीम अलैहि सलाम नाल होए, आका की फरमांदे ने ओनू जहन्नम दी अग छू नहीं सकदी। ते जेड़ा मेरे सहाबा दे नाल जिदा बहना खलोना खाना पीना होएगा, ते हजूर फरमांदे ने ओनू भी जहन्नम दी अग नहीं छू सकदी। ये मुकाम सहाबा है, क्योंकि रब ने इन्हां दे दिलां दा इम्तिहान लाके, रब ने उन्हां दे दिलां ते ईमान दी मोहर लाके नाल कह छड़िया कि महबूबा इन्हां ते राजी भी हां, ते मेरी जमात भी है, ते ये लोग ने जेड़े दुनिया विच भी कामयाब ने ते आखिरत विच भी कामयाब ने। व आखिर दावना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।